آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دے خطبہ جمعہ دا عنوان ہے اللہ دے ولیاں دی پہچان اور انہاں دی کرامات. کتاب و سنت اور قرآن و حدیث وچوں یہ بات تواڈے سامنے رکھنا چاہنا کہ رب دے ولی کون ہوندے نے اور انہاں دی کرامات دا مسئلہ کی ہے. لفظ ولی دا معنی دوست ہوندا ہے. اور اس کائنات دے اندر
دو ہی طرح دے ولی پائے جاندے نے. ایک او ولی جو رحمان دا ولی ہے، ولی الرحمان، اور دوسرا وہ ولی جو شیطان دا ولی ہے، ولی الشیطان. رحمان دا ولی کون ہے اور شیطان دا ولی کون ہے؟ یہ نکھیڑا اللہ دے قرآن نے بڑے ہی آسان لفظاں دے اندر کر دیتا ہے، اور میرے رب نے اپنے ولیاں دیاں جو نشانیاں بیان فرمائیاں نے وہ قرآن وچ بھی موجود نے اور رسول اللہ علیہ السلام دی احادیث وچ بھی موجود نے. جیڑا بھی مسلمان تے مومن ہے، اللہ تے او دے رسول دا مطیع تے فرما بردار ہے، او انسان مرد یا عورت ہے، او ولی الرحمان ہے. اور جیڑا کتاب و سنت دا تابع دار نہیں، اللہ اور اس دے رسول دا فرما بردار نہیں، بلکہ کتاب و سنت کی مخالفت کرتا ہے، او ولی الشیطان ہے، شیطان دا دوست ہے. اے نکھیڑا میرے رب نے اپنے قرآن دے اندر فرما دیتا ہے. آؤ میں تواڈے سامنے قرآن دیاں چند آیتاں بیان کرنا چاہنا. جمعے دا وقت چونکہ تھوڑا ہوتا ہے، زیادہ تمہید وچ میں نہیں جانا چاہتا. اللہ دے قرآن کو لو پوچھنے کہ رحمان دے ولی کون نے، اللہ دے ولیاں دیاں کی نشانیاں نے. اے جیڑی میں آیت تواڈے سامنے پڑھی ہے نا، اے اللہ دے قرآن دا 11واں پارہ ہے، اور سورت دا نام سورہ یونس ہے. اس سورت کے اندر اللہ نے اپنے ولیاں دا تذکرہ فرمایا ہے، اور رب نے نشانیاں بھی دسیاں نے تے انہاں دا مقام تے مرتبہ بھی نال بیان فرما دیتا ہے. ذرا سننا اور اس نیت نال، اس ذہن نال، اس ارادے نال سننا کہ اللہ مینوں دے توانوں بھی اپنا ولی بنن دی توفیق عطا فرما دے. سارے معاشرے کے اندر ولی کسے عجیب قسم دی شے نو سمجھیا جاندا ہے. سارے معاشرے کے اندر ولی دی جڑی پہچان ہے نا، پاٹے پرانے کپڑے پائے ہون تے او بھی گندے تے مندے، نہاتیاں بھی کو مہینہ لنگ گیا ہوئے، وال بکھرے ہون داڑھی تے مچھاں دے تے سر دے وال بکھرے ہون، تے پیری ٹوٹی بھجی جُتی ہوئے تے پاویں او بھی نہ ہوئے، تے سر تے ہرے رنگ دی ٹوپی ہوئے، تے ہاتھ دے اندر متیر پھڑیا ہوئے، تے کوئی تسبیح وڈی ساری ہاتھ وچ یا گالے چ پائی ہوئے، آندے نے اے بندہ ولی ہے، اے جی بڑا پہنچیا ولی ہے، پہنچی شخصیت ہے. اے جڑیاں علامتاں نے نا، اے رب دے ولیاں دیاں نہیں نے، اے تے مجذوباں دیاں علامتاں نے. مجذوب اونوں آندے نے جدی عقل کم نہ کرے، انہوں آتے ہیں مجذوب. یہ او دی علامت ہے جنہوں نہیں پتا میریاں رالاں وگدیاں نے میں صاف کرنیاں نے، جنہوں نہیں پتا میں نہانا دھونا ہے، جنہوں نہیں پتا میں کوئی کنگھی پھیرنی ہے، کوئی تیل سر تے داڑھی تے والا نو لگانا ہے، جنہوں نہیں پتا کہ میں کوئی کپڑے بدلنے نے، میں صاف ستھریاں رہنا ہے. مجذوب انسان ولی الرحمان ہون دی علامت نہیں. جیڑا مجذوب ہے آکھو کہ او ولی الرحمان دا اے کوئی دلیل نہیں، بلکہ میں تے حدیث وچ پڑھیا ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے
الطہور شطر الایمان، فرمایا طہارت تے صفائی ادھا ایمان ہے۔ تے جس بندے کو ایمان کوئی نہیں وہ ولی الرحمان کیویں ہو سکتا ہے؟ کیونکہ میرے رب نے تے ولی الرحمان ہون دی پہلی نشانی ہی ایمان بیان فرمائی۔ حضرات حدیث میں چاہتا ہے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو تکبر کرو بچو، تکبر اللہ دی چادر ہے، تے جیڑا تکبر کر دے وہ جنت وچ داخل نہیں ہو سکتا۔ اللہ مینوں تو انو تکبر کرو محفوظ فرما دے۔ صحابہ نے سونے ایک بندہ وہ دے کول پیسہ ہے، مال ہے، اچھا لباس پہن دے، اچھا رہن سہن ہے، اچھا کھان پین ہے، تے سونے کیا ہے تکبر دی علامت ہے؟ سونے کپڑے پاندے رہندا شریعت دے دائرے چ، شریعت تو آگا نہیں سو جانا، شریعت دے دائرے وچ رہ کے کپڑے سونے پاندے، رہن سہن سونا رکھے ہے، گڈی کار موٹر سائیکل جو بھی رب نے توفیق دیتی ہے رکھی ہے، مکان اچھا بنایا ہے، رہن سہن خوبصورت ہے، صاف ستھرا رہندا ہے، تے سونے آئے تکبر دی علامت ہے؟ فرمایا نہیں، ان اللہ جمیل یحب الجمال، اللہ آپ بھی خوبصورت ہے تے بندیاں نو بھی خوبصورتی کی پسند کرتا ہے۔ میرا رب چاہتا ہے کہ میرے بندے بھی خوبصورت سونے صاف ستھرے بن کے رہن، تے سونے تکبر پھر کی ہے؟ فرمایا الکبر باطل الحق و غمط الناس، تکبر ہے وے حق نو ٹھکرا دینا تے لوکاں نو اپنے تو کم تر سمجھنا، اے تکبر ہے۔ بن ٹھن کے رہنا، شریعت کے دائرے کے اندر سونا لباس پہننا، اے تکبر دی علامت نہیں، بلکہ اے تے رب نو پسند ہے کہ میں اپنے بندے نو جیڑیاں نعمتاں دتیاں نے انہاں نعمتاں دا اظہار ہونا چاہیے، انہاں نعمتاں دا جناب انسان دے اوتے اودیاں نشانیاں ظاہر ہونیاں چاہیے نے۔ اس واسطے اے صاف ستھریاں رہنا تے کپڑے ستھرے پانا اے تے ولی الرحمان دی علامت ہو سکتی ہے، گندا تے ترقیاں رہنا اے ولی الرحمان دی نشانی بولو ہو سکتی نہیں ہو سکتی، کیونکہ جس بندے نو پاکی پلیتی دا نہیں پتا، جنوں طہارت تے صفائی دا نہیں پتا، جنوں صاف ستھریاں رہن والا معاملات دا نہیں پتا، اس بندے چ ایمان کوئی نہیں، کیونکہ طہارت نصف ایمان ہے، تے جدے چ ایمان کوئی نہیں اور ولی الرحمان نہیں ہو سکتا۔ آؤ ذرا سنو ولی الرحمان دیاں علامتاں میرے رب نے کی بیان فرمائیاں نے۔ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم۔ اللہ نے نا اس مقام تے اپنے ولیاں دیاں نشانیاں بھی دسیاں نے تے انہاں دا انجام تے مقام بھی بیان فرما دیتا ہے۔ فرمایا خبردار بے شک اللہ دے ولی جڑے نے اللہ انہاں دا کی مقام ہے کی مرتبہ ہے۔ فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون، انہاں تے کل قیامت والے دن جدوں لوگ تھر تھر کمدے ہون گے اللہ انہاں دے اتوں خوف نو ختم فرما دیں گے، اللہ انہاں نو خوف تو فارغ کر دیں گے، انہاں نو کل قیامت والے دن اللہ خوف تو بچا لیں گے۔ ولا هم يحزنون، تے دنیا دے اندر اگر کسے دا کوئی نقصان ہو جاندا ہے تے اس بندے دیاں جناب پریشانیاں نو لگ جاندیاں نے، غمگین وہ بندہ ہو جاندا ہے، دنیا دے اندر کوئی نقصان ہو جاندا ہے اور بندہ پریشان تے غمگین ہو جاندا ہے۔ فرمایا پر جڑے میرے
ولی نے ولا هم يحزنون انہاں نو دنیا دے چھن جان دا غم کوئی نہیں ہوندا انہاں نو آخرت دے عذاباں دا رب خوف نہیں رہن دے گا اللہ انہاں نو دنیا دے نقصان دا غم نہیں ہون دے گا کیونکہ انہاں دا رب نال رابطہ اتنا مضبوط ہوندا ہے رب نال تعلق اتنا مضبوط ہوندا ہے کہ دنیا ساری دی ساری بھی اگر اجڑ جائے تے انہاں دا ایمان رب تے ہوندا ہے او آندے نے رب جو کردا ہے بہتری کردا ہے اللہ جو کردا ہے چنگائی کردا ہے اور سارا کچھ بھی اجڑ جائے نا تے رب دے ولی آندے نے ساڈا ایمان رب تے وے رب نے جو کیتا ہے چنگائی کیتا ہے فرمایا انہاں نو دنیا دے چھن جان دا غم نہیں ہوندا تے کل قیامت نو رب انہاں نو خوف بھی نہیں ہون دے گا اللہ سانو ساریاں نو اپنا ولی بنا لے تو شیعہ کو کہ جی ولی اسی والا کیویں بن سکنے ہیں ولی بنن واسطے تے بڑے چلے کٹنے پیندے نے ولی بنن واسطے تے بڑیاں جناب محنتاں کرنیاں پیندیاں نے ولی بنن واسطے تے قبرستاناں وچ جا کے چلے کٹنے پیندے نے ولی بنن واسطے دریاواں تے نہراں دے کناریاں تے راتاں لنگانیاں پیندیاں نے ولی بنن واسطے ہزار ہزار تسبیح دانے دی تسبیح پھیرنی پیندی ہے اسی والا ولی کیویں بن سکنے ہاں اوے آؤ قرآن پڑھو قرآن تہاڈیاں گلاں دے جواب دیندا ہے رب آندا ہے ولی الرحمن بنن واسطے نہ چلے کٹن دی لوڑ ہے ولی الرحمن بنن واسطے نہ جنگلاں وچ ڈیرے لگان دی ضرورت ہے ولی الرحمن بنن واسطے نہ ہزار ہزار دانے دی تسبیح پھیرن دی ضرورت ہے ولی الرحمن بنن واسطے نہ گندا مندا رہن دی ضرورت ہے ولی الرحمن بنن واسطے نہ لوکاں نو مختلف قسم دے ڈرامے وکھان دی ضرورت ہے اللہ پھر ولی الرحمن کون ہوندے نے فرمایا الذین آمنوا وکانوا یتقون ولی الرحمن نے جنہ دا رب تے او دے رسول تے اللہ دے قرآن تے ختم نبوت تے جناب تقدیر اوپر فرشتیاں اوپر تے کتاباں اوپر جنہ دا ایمان صحیح ہے او رب دے ولی نے وقالو یتقون تے جڑے حرام تو بچ دے نے اللہ دیاں نافرمانیاں تو بچ دے نے تے رب دے نبی دیاں فرما برداریاں کر دے نے اور رب دے ولی نے ایمان والے تے تقوی اختیار کرن والے رب کہندا میرے کی نے سارے بولو کی نے ایمان رب تے لے ہونا اللہ ایک کے او دے تو علاوہ کائنات وچ کوئی معبود نہیں سب تو پہلی نشانی ولی الرحمن دی کہ او دا ایمان رب دے متعلق صحیح ہوندا ہے عقیدہ توحید او دا صحیح ہوندا ہے اوے جیڑا مشرک ہے جیڑا شرک کردا ہے جیڑا مزار پوجدا ہے جیڑا قبراں پوجدا ہے جیڑا فوت ہویا کولوں منگدا ہے جیڑا فوت ہویا دے وسیلے پا کے رب کولوں دعاواں منگن دا قائل ہے جیڑا شرک کردا ہے جیڑا غیر اللہ دے نام دی نظر نیاز دیندا ہے جیڑا غیر اللہ دے نام دے چڑھاوے چڑھاوندا ہے جیڑا قبراں تے سجدے کردا ہے جیڑا قبراں نو پیچھا نہیں کردا جیڑا قبراں دے اوتے سر سٹدا ہے قبراں دے اگے جھکدا ہے پیراں دے اگے جھکدا ہے اللہ ذل جلال دی قسم او ولی الرحمن نہیں ہویا کردا او ولی الشیطان ہویا کردا کیونکہ ولی الرحمن دی پہلی نشانی رب نے کی بیان کی دی ہے الذین آمنوا جڑا مندا ہے کہ رب کلا ہے وحدہ لا شریک ہے او دا کائنات وچ شریک مدد منگدا ہے تے کدے کولوں اللہ کولوں نظر نیاز دیندا ہے تے رب دے نام دی
چڑھاوا اگر چڑھاوندا ہے تے صرف اللہ دے نام دا، اگر سوال کردا ہے تے رب کولوں، اولاداں منگدا ہے تے رب کولوں، رزق دا سوال کردا ہے تے رب کولوں۔ فرمایا جدا رب دے متعلق ایمان مضبوط ہے، عقیدہ توحید صحیح ہے، وَقَانُوا يَتَّقُونَ، تے یتقون والی صفت بھی او دے چ ہوے۔ اے دا معنی کی ہے؟ اللہ تے او دا رسول جو آندا ہے او من لیندا ہے، جدے تو روکدا ہے او دے تو رک جاندا ہے۔ فرمایا جدے کول ایمان بھی ہے تے تقوی بھی ہے او ولی الرحمن ہے۔ اور دکان تے بہ کے دکان کردا بھی بولو کی ہے ولی الرحمن ہے۔ اور زمین تے ٹردا پھردا بھی بولو ولی الرحمن ہے۔ اور کسے فیکٹری وچ کم کردا بھی بولو ولی الرحمن ہے۔ او جناب اٹاں لاندا بھی بولو ولی الرحمن ہے۔ اور گڈی چلاندا بھی بولو ولی الرحمن ہے۔ اور ولی الرحمن واسطے حجرے بنا کے تے آستانے بنا کے اوتھے بہنا کوئی مسئلہ نہیں۔ ولی الرحمن جتھے بھی ہوئے گا رب دے قرآن دے مطابق زندگی گزارے گا، نبی کی حدیث دے مطابق زندگی گزارے گا، اور جس حالت میں بھی ہوئے گا ولی الرحمن ہوئے گا۔ آستانے بنا کے انہوں بہن دی ضرورت ہے نہیں، جنگلہ میں جا کے انہوں چلے کٹن دی لوڑ نہیں۔ حلال کما، حلال کھا، اللہ دیاں نافرمانیاں تو رک جا، رسول اللہ دی سنت دی مخالفت تو رک جا، اللہ اور اس دے رسول دے احکامات من شرک نہ کر۔ اللہ ذوالجلال دی قسمیں تو ولی ہے، اللہ دا تو رب دا ولی ہے۔ تو پاویں لوکاں دی اکھاں چوں موتی نہ بھی کڈ پھر بھی رب دا ولی ہے۔ آج کل سنیا جے نا، سن دے ہو گے پہ ایک ولی جناب بھجا پھردا ہے تے او دے پیچھے ایک جی صحابی بھجا پھردا ہے، رولا پیا تے او آندا ہے میری ولایت دی نشانی ہے میں لوکاں دی اکھاں چوں موتی کڈنا، میں جناب انہاں دے وچوں زنجیراں کڈنا، تے میں کل کڈنا تے قابلے کڈنا، تے میں شفاواں دینا، تندرستیاں دینا۔ اللہ اللہ، اے سارے کام ولیاں دے کسے حدیث تے قرآن وچ بیان نہیں ہوئے کہ جڑے ولی نے او لوکاں دی اکھاں چوں موتی کڈ دے نے تے سنگلیاں کڈ دے نے، او جناب لوکاں دے کل کڈ دے نے، ہیں جی اے ہو جے ڈرامے ولی الرحمن نہیں کرتے۔ اللہ اللہ، ایک بندہ پانی دے تانوں ٹر کے بکھائے تے او ولی الرحمن ہو جائے گا، ایک بندہ ہوا چ اڑ کے بکھائے تے او ولی الرحمن ہو جائے گا۔ حدیث میں چاہتا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ فرماندے نے شام پیندی ہے نا جدوں تے ابلیس سمندر دے پانی دے اوتے اپنا تخت لگا لیندا ہے۔ کی لگا لیندا ہے؟ کتھے؟ سمندر دے پانی دے اوتے ابلیس کی لگا لیندا ہے؟ تخت لگا لیندا ہے۔ پھر آکھو وہ بھی بڑا بڑا ولی ہے، کہ خیال ہے؟ او جے پانیاں تے نمازاں مسلے بچھا کے پڑھن والا ولی الرحمن ہے، یہ ہواما چوٹ کے بخان والا ولی الرحمن ہے۔ ابلیس روز سمندر دے اوپر اپنا تخت لگاندا ہے اور سارے او دے چیلے چانڈے اوتھے جمع ہوندے نے تے سارے دن دی رپورٹ دیندے نے، اور پھر تے انہوں بھی ولی مننا پے گا۔ انج دے کرتب وخان والا بولو ولی ہو سکدا؟ حدیث وچ نہیں ہوندا، میں اشارہ تو کر رہے ہیں بس کہ دجال نے آنا کہ نہیں آنا ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا او حکم دے وے گا زمین وچوں فصل اگ پوے گی، زمین وچوں فصل اگ پے گی۔
حکم دے گا آسمان تو می وسن لگ پے گا، بندہ ایک مارے گا تے آکھے گا اٹھ زندہ ہو جا، اٹھ کے کھلو جائے گا۔ ولی ایس ولی نالوں کرتب بڑے نہیں سونے وہاں نے، اے تے سوئیاں کڑدا پھردا ہے تے جناب قابلے تے کل کڑدا پھردا ہے تے اے جناب زنجیراں کڑدا پھردا ہے۔ وہ اونے تے زمین وچوں فصل اگا کے بکھا دینی ہے، مردہ زندہ کر کے بکھا دینا ہے، اونے تے آسمان تو بارشاں اتار کے بکھا دینیاں نے۔ تے ہے کون ہے وہ؟ دجال۔ بولو ہے کون ہے؟ دجال۔ پتہ لگا اے ہو جے کرتب کر کے وخان والا ولی الرحمن نہیں ہوتا۔ ولی الرحمن ہوئے جدیاں نشانیاں رب نے قرآن اچھ بیان کی دیاں، کی فرمایا الذین آمنوا وکانوا یتقون۔ ولی ہوئے جدے دل میں ایمان ہے اور وہ متقی تے پرہیزگار ہے۔ آؤ میں قرآن دا اور بھی مقام تواڈے گوش گزار کرنا چاہنا۔ اللہ نے کتھے کتھے اپنے ولیاں دا تذکرہ فرمایا ہے تے رب نے دسیا میرے ولی ایمان والے ہویا کرتے جے۔ اللہ اچھا کتھے آکھی ہے لہن پارا اے میں جڑا سنایا ہے 11واں سورۃ نام سورہ یونس ہے، ہن جڑا سنا لگا 6واں پارا تے سورہ المائدہ تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ مولا فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون۔ اللہ فرماندے نے بے شک ولی، اللہ نے تو پچھلی آیت اہل ایمان نو خطاب کیتا ہے، آکھیا یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو۔ اللہ کی حکم ہے؟ رب نے اس آیت جو حکم دے کے نا تے ہن اگلی آیت انما ولیکم اللہ، اے ایمان والے ہو تہاڈا ولی اللہ۔ تہاڈا ولی کون ہے؟ ولی مانا دوست، تہاڈا دوست اللہ، تسی دوست ہو اللہ دے۔ کنوں آکھیا رب نے؟ اے ایمان والا ولی نہیں آکھیا، کافراں نو اپنا ولی نہیں آکھیا، بے ایماناں نو اپنا ولی نہیں آکھیا، اور داڑھی منیاں نو اپنا ولی نہیں آکھیا، کتاب و سنت دی مخالفت کرنے والیاں نو اپنا ولی نہیں آکھیا۔ رب نے اپنا ولی کناں نو آکھیا ہے؟ اہل ایمان نو رب نے مخاطب کر کے فرمایا ہے انما ولیکم اللہ ورسولہ، تہاڈا ولی تہاڈا دوست اللہ ہے تے اللہ دا رسول ہے، والمؤمنون تے جڑے ایمان والے نے، والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، او ایمان والے جڑے نمازاں پڑھ دے نے او تواڈے دوست نے، ویؤتون الزکاۃ، او ایمان والے جڑے زکاتاں دیندے نے او تواڈے دوست نے، وہم راکعون، اور جڑے رکوع سجدے کردے نے او تواڈے دوست نے۔ فرمایا ومن یتول اللہ ورسولہ والذین آمنوا، اور جیڑا دوستی کردے اللہ نل اور او دے رسول نل اور ایمان والیاں نل، فإن حزب اللہ هم الغالبون۔ فرمایا اے رب دا گروہ ہے، اے غالب ہون گے، اے رب دا گروہ ہے، اے غالب کون؟ جڑے دوستی کردے نے کدے نال؟ اور او دے رسول نال اور اہل ایمان نال۔ فرمایا اے رب دا گروہ ہے، اے غالب ہون گے۔ اس آیت وچ رب نے کی دسیا؟ ولیکم اللہ ورسولہ،
اے ایمان والے ہو تہاڈا ولی کون ہے؟ اللہ. کون ہے؟ پتہ لگا اللہ دے ولی کون ہوندے نے؟ مومن. کون ہوندے نے؟ ایمان والے. بولو کون ہوندے نے؟ ایمان والے رب دے ولی ہویا کرتے نے. اور جیڑا ایمان والا ہوئے اور رب تو علاوہ کسی اگے ڈگ سکدا. جیڑا ایمان والا ہوئے اور رب تو علاوہ کسی اگے جھک سکدا. اور جیڑا ایمان والا ہوئے اور رب تو علاوہ کسی ہور دے کولوں مدد منگ سکدا. رب دا ولی رب تو علاوہ کسی دے نام دی منت نہیں مان سکتا. کسی دے نام دا چڑھاوا نہیں دے سکتا. جیڑا غیر اللہ دے نام دا دے گا اور ولی الرحمن نہیں ولی الشیطان ہوئے گا. ولی الرحمن دیاں نشانیاں رب نے قرآن دسی. ایک اور آئے سن لو. یہ تیسرا پارا جے اور آیت الکرسی جدو پڑھ لئیے نا تیسرے پارے دے اندر تے او دے تو اگلی آیت پھر پڑھ لیا جے او میں آیت تو انو سنا لگا. اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. اللہ فرماتے ہیں لوگوں سن لو اللہ ولی الذین آمنوا. کتنا واضح لفظ رب نے اعلان فرما دیتا ہے. کوئی تعویل دی لوڑ نہیں, کوئی جناب لمیاں چوڑیاں تشریحاں دی لوڑ نہیں. سادہ جہا ترجمہ قرآن دا جے آ جائے نا تینوں تے گل بن جاندی ہے. اللہ ولی الذین آمنوا. اللہ دوست اونا لوکاں دا جڑے ایمان والے نے. بولو جڑے. اللہ دوست اونا لوکاں دا جڑے ایمان والے نے. اللہ ولی ایمان والیاں دا. ایمان والے ولی نے اللہ دے. اللہ ولی ایمان والیاں دا. ایمان والے ولی نے اللہ دے. پتہ لگا رب دے ولیاں دی پہلی شرط ہے وہ ایمان والے ہون گے, بے ایمان نہیں ہون گے, اور فاسق و فاجر نہیں ہوں گے. اللہ دے ولی مشرک نہیں ہوں گے, بدعتی نہیں ہوں گے. اور رب دا ولی پیر عبد القادر جیلانی دے نام دا 11ویں شری منا سکدا. کیوں؟ شرک ہے. جو بھی صدقہ دینا ہے کدے نام دا دینا ہے؟ تے جڑا پیر عبد القادر جیلانی دے نام دا دے وہ تے شرک کر رہے ہیں. حضرات جیڑا کسے قبر والے دے نام دا چڑھاوا دے وے اور مشرک ولی الرحمن نہیں ہو سکتا, ولی اللہ نہیں ہو سکتا. اللہ ولی الذین آمنوا. اللہ ولی کنہ دا؟ ایمان والے دا. تے ربا پھر تو اپنے ولیاں نو کی کرنا ہے؟ فرمایا یخرجہم من الظلمات الی النور. جڑے میرے ولی بن جاندے نے نا ایمان والے, میں انہاں نو شرک کفر تے جہالت دے ہنیریاں وچوں کڈ کے اسلام تے ایمان دی روشنی وچ لے آؤنا وا. انہاں نو میں کفر و شرک تے جہالت تے فسق و فجور دے ہنیریاں چ رہن نہیں دیندا. میں کڈ لے آؤنا اتھوں. میں انہاں نو لے آؤنا کتھے؟ میں لے آؤنا اسلام دے نور وچ, ایمان دے نور وچ. میں لے آؤنا ہدایت دے نور وچ. میں انہاں نو کڈ لے آؤنا اتھوں. تے رب دے مد مقابل بھی کوئی ولی ہے نے فرمایا ہاں والذین کفروا اولیاؤہم الطاغوت. جڑے کافر نے نا
او شیطان دے یار نے، او شیطان دے ولی نے، جڑے کافر نے او تاغوتاں دے ولی نے، جڑے کافر نے او شیطان دے ولی نے، اور ولی الشیطان نے۔ تے ربا شیطان کی کرتے اپنے ولیاں نو؟ فرمایا یخرجونہم من النور الی الظلمات۔ اے جڑے شیطان دے ولی بن جاندے نے، شیطان انہاں نو ایمان دے نور وچوں کڈ کے، اسلام دے نور وچوں کڈ کے، ہدایت دے نور وچوں کڈ کے کفر، جہالت اور شرک اور بے ایمانی دے ہنیریاں دی دلدل وچ پا چھڑدے۔ اللہ اپنے ولیاں نو جہالت چو کڈ کے ایمان دے نور وچ لے آوندا ہے، تے شیطان اپنے ولیاں نو اس نور وچوں کڈ کے جہالت دے ہنیریاں وچ پا چھڑ دے۔ اب ویکھ لو جنے بھی اس قسم دے ولی بنے پھردے نے، تسی انہاں کولو گل سن کے ویکھ لو، جے تانوں گل کوئی قرآن حدیث دی مل گئی تے گل کریا جے، تانوں گلاں اے ملن گیاں، او فلانا بزرگ اونے تے 7 زمیناں پاڑ چھڑیاں، تے فلانا بزرگ او 7 آسمان پاڑ چھڑن لگا سی، مساں مساں بچے نے، تے فلانا بزرگ اونے تے زمین پڑ کے ساری ہلا چھڑی، تے فلانا بزرگ تے ماں دے ٹھڈ وچ بھی بول پیا، تے فلانے بزرگ نے چھال ماری تے رب دے عرش تک پہنچ گیا، 7 آسمان پار کر گیا۔ ایمان نال دسو اے گلاں قرآن حدیث دیاں؟ جو کھچا تے جو جھوٹ نے او شیطان دے یاراں کولوں تانوں ملن گے، شیطان دے ولیاں کولوں ملن گے۔ تے جیڑا رحمان دا ولی ہوئے گا نا، اور جدوں بھی سنائے گا یا رب دا قرآن سنائے گا یا آمینہ دلال دا فرمان سنائے گا، اور رحمان دے ولی دے او عمل کرے گا یا رب دے قرآن دے کرے گا یا آمینہ دلال دے فرمان دے کرے گا، او دے کول خزانہ ہوئے گا یا ایمان دا ہوئے گا، اسلام دا ہوئے گا، قرآن دا ہوئے گا، حدیث دا ہوئے گا۔ اللہ اللہ حضرات آؤ میں دساں اللہ دے ولی کون نے؟ اے تے پتہ لگا نا رب دے ولی او نے جڑے ایمان والے نے۔ بولو کون نے؟ ایمان والے۔ لو ہم ذرا رب کو پوچھئے ہاں ایمان والے کون نے؟ والا اللہ تیرے ولی جو ایمان والے نے، تے ایمان والیاں دی کو سانو نشانیاں کو صفتاں ربا سانو دسنا، کو متقیاں تو آکھیا متقی جڑے نے او میرے ولی نے، تے ربا کو متقیاں دی کو نشانی دس چھڑ، کو سانو پتہ تے لگے متقی کون نے، ایمان والے کون نے۔ لو ذرا پہلا متقیاں دی صفتاں سن لو۔ قرآن دا میں ابتدائی مقام پڑھن لگا، سورۃ البقرہ ہے۔ مولا فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ فرماتے ہیں آ جڑا قرآن اساں اتاریا نا، اے متقیاں نو راہ بکھا کے جنت تک پہنچا کے آندا ہے۔ اللہ متقی کون ہے؟ اللہ تقوی والے کون ہے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، جنہ رب نو نہیں ویکھیا، رسول اللہ نو نہیں ویکھیا، جنہ فرشتیاں نو نہیں ویکھیا، جنت نہیں ویکھی، جہنم نہیں ویکھی، جنہ اے چیزاں جیڑیاں نہیں ویکھیاں پر اللہ تے او دے رسول نے آکھیا اے ہے نے، اے آندے نے ساڈا ایمان ہے کہ
ہے نے جنت ہے وے بھاویں نہیں ویکھی جہنم ہے وے بھاویں نہیں ویکھی فرشتے ہے نے بھاویں نہیں ویکھے ستے آسمان ہے نے بھاویں نہیں ویکھے زمیناں ستے موجود نے بھاویں نہیں ویکھیاں ستا آسماناں دے اوتے اللہ دا ایک گھر بیت اللہ دی طرح بیت المعمور موجود ہے بھاویں نہیں ویکھیا رب دا عرش موجود ہے بھاویں نہیں ویکھیا اللہ دی کرسی ہے وے بھاویں نہیں ویکھی رب دی ذات ہے وے بھاویں نہیں ویکھی جنت دیاں ساریاں نعمتاں ہے نے بھاویں نہیں ویکھیاں قبر دے عذاب ہے نے بھاویں نہیں ویکھے جہنم دے عذاب ہے نے بھاویں نہیں ویکھے فرمایا ویکھیوں بغیر رب دے قرآن اور نبی دی زبان تے یقین کرنے والے متقی لوگ نے ویکھیوں بغیر ایمان لے آن والے کون نے سارے بولو کون نے تے جیڑا کہ او جی میں تے نہیں قبر دے عذاب نو منگدا میں کیڑا کو ویکھیا ہے جیڑا آکھے جی میں نہیں جی فرشتیاں نو منگدا میں کیڑا کو ویکھے نے ہے نا ایسے لوگ قبر دے عذاباں دا بھی انکار کرنے والے تے رب دے فرشتیاں دا بھی انکار کرنے والے تے کئی بد نصیب ایسے بھی ہے جے وہ کیڑی جنت تے جہنم جی اساں کیڑا کوئی ویکھیے سنیاں جے گلاں وہ ایسے زمین تے رہن والے کو کیڑی جنت تے کیڑی جہنم آ کئی بد وقت جنہاں کول پیسہ چوکھا آ جاندا ہے نا تے کوئی ود سمنیاں کھاندے نے دنیا دے وچ تے رہندے نے او آندے نے اوے آئی جنت ہے جی آئی جنت ہے غربت جہنم ہے تے مال آ گیا تے جنت بن گئی ہے وہ بھی کسے حساب نال صحیح آندے نے پوچھو صحیح کیویں آندے نے نبی پاک نے فرمایا اے دنیا مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت ہے اور جنوں دنیا جنت لگ دی ہے اپنے ایمان دا فکر کرے میرے نبی نے آکھیا دنیا مومن واسطے کی ہے مومن نو تے سکھ نہیں ملتا مومن کنا بھی آسانیاں سہولتاں کیوں نہ ہوئے کوئی نہ کوئی دکھ کوئی نہ کوئی تکلیف کوئی نہ کوئی پریشانی اچھا ایک بندہ جیل جو ٹر جائے تے جیل وی آئی پی ہوئے ساریاں سہولتاں ہون تے بندہ خوش ہوتا ہے اور ساریاں سہولتاں بھی ہون وی آئی پی بھی ہوئے پھر بھی جیل ہی ہے قید خانہ ہی ہے فرمایا مومنہ واسطے دنیا قید خانہ ہے تے کافرہ واسطے جنت ایک دن حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ نبی پاک نو ویکھیا کھجور دی چھال دا بستر ہے اتے لمیاں پہنے تے کھجور دیاں جڑیاں او جناب چھلکے دی بنی اون جڑی او جسم دے وچ کھب گئی ہے نشان پہ گئے نے تے میرے پیغمبر نو ویکھ کے نا حضرت عمر رو پے فرمایا ما یبکی کا یا عمر کیڑی گل نے تینوں روایا سونیا کیسرو کسرا مل تے مخمل تے ریشمی بستراں دے تے سونے تے چاندی دے برتناں وچ کھاندے پیندے تسی رب دے نبی تے رسول تے سارے جہان دے سردار تے سونیا تہاڈا ویکھو کی حال پیا ہوندا ہے اے جناب چھال جڑی ہے جو جسم وچ کھبی ہے نشان پہ نے تے میرے نبی فرماندے نے عمر رونا اونا واسطے اے سارا کچھ دنیا چ ساڈے واسطے اے سارا کچھ جنت چ ساڈے واسطے کتھے وے اسی جنت جا کے شراباں پیاں گے جنت دیاں اسی جنت جا کے سونے چاندی دے برتن استعمال کران گے اسی جنت جا کے مل تے مخمل تے ریشم دے کپڑے استعمال کران گے اونا تے جہنم وچ سڑدے ہونے اساں رب دیاں جنتاں وچ موجاں ماردے ہاں اس واسطے اے جڑے آندے نا او جی دنیا دی جنت ہے دنیا دی جہنم ہے اے بے ایماناں نو اگر کدھرے کو ایہو جا ٹبر لب جائے تے انہاں نو سمجھایا کرو اللہ ہدایت نصیب فرما دے او جنت اور جہنم او جڑی رب نے بنائی ہے او جے ساڈا ایمان ہے بغیر ویکھیو فرمایا متقیاں دی مزید نشانی کی ہے فرمایا والذین یؤمنون بالغیب الذین یؤمنون بالغیب ویقیمون متقیوں نے جڑے ہمیشہ پابندی دے نال سنت دے مطابق نمازاں پڑھدے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ متقیوں نے جڑے رب دے دتے
مال وچوں زکاتاں بھی دیندے نے تے صدقے تے خیراتاں بھی کردے نے متقیون یؤمنون بما انزل الیک سونیا تواڈے وال جیڑی بھی شے آئی ہے قرآن آیا ہے حدیث آئی ہے انہاں ساریاں چیزاں دے او ایمان رکھدے نے وما انزل من قبلک تواڈے تو پہلیاں جیڑیاں کتاباں آئیاں تورات آئی زبور آئی انجیل آئی صحف ابراہیم آئے صحف موسیٰ آئے انہاں تے بھی ساریاں تے ایمان رکھدے نے او بھی منزل من اللہ نے وبالآخرۃ ہم یوقنون اور متقیوں نے جڑے مرن تو بعد سارے معاملات جڑے قرآن و حدیث وچ بیان ہوئے نے او دے تے یقین رکھدے نے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اے لوگ اپنے رب والوں ہدایت تے نے اے کامیاب نے اے متقی نے اے ولی الرحمن نے سبحان اللہ اے کون نے ولی الرحمن کون متقی لوگ حرام تو بچن والے حلال کھان والے حرام خور ولی الرحمن ہو سکتا بولو اور سود دا مال کھان والا ولی الرحمن ہو سکتا لوکاں نو ٹھگ کے کھان والا ولی الرحمن ہو سکتا لوکاں نو دھوکا دے کے کھان والا ولی الرحمن ہو سکتا لوکاں کو صدقے وصول کر کے تے اپنیاں بلڈنگاں بنانے والا ولی الرحمن ہو سکتا نہیں ہو سکتا ولی الرحمن کون ہے ایمان والے اللہ ایمان والیاں دی کو نشانیاں فرمایا قرآن میرا پڑھ لو سورہ انفال کے آیت نمبر 2 ہے مولا فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناهم ينفقون اولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم رب اندر مومن کون نے میرے ولی کون نے انما المؤمنون بے شک ایمان والے وہ لوگ نے جنہاں دے سامنے جدو اللہ دا ذکر کیتا جاندا ہے وجلت قلوبهم اللہ دا ذکر سن کے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل لرز جاندے نے انہاں دے دلاں دے اوپر خشیت الہی طاری ہو جاندی ہے واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا فرمایا اللہ دے ولی ایمان والے ہونے جنہاں دے سامنے جدو رب دا قرآن پڑھیا جاندہ ہے تے انہاں دا ایمان ود جاندہ ہے انہاں دا ایمان رب نے دسیا ولی ہونے میرے جیڑے میرا ذکر سن کے تے انہاں دے دل کم جاندے نے انہاں دے وجد تاری ہو جاندہ ہے رب دا ڈر پیدا ہو جاندہ ہے تھر تھر کمبل لگ پہنے نے اللہ دا ذکر سن کے رب دا قرآن سن کے تے جڑا قوالیاں سن کے وجد وچ آئے کیوں جی اور جڑا قوالیاں کرا کے تے سن کے وجد وچ آئے او ولی الرحمن ہے کہ ولی الشیطان ہے اور جڑا ڈھول دی آواز سن کے وجد وچ آئے جیڑا بانسریاں دی تے واجیاں دی آواز سن کے تمالا پائے او ولی الرحمن ہو سکدا او کون ہوندا ہے ولی الشیطان گج کے بولو کون ہوندا ہے رب نے ویکھو نا فیصلہ کر دیتا ہے دو تے دو چار دی طرح نکھیڑا کر دیتا ہے ولی الرحمن ہوے جدے تے وجہ تاری ہوندے رب دا قرآن پڑھ کے رب دا قرآن سن کے تے رب دا قرآن پڑھ کے تے سن کے جدے تے وجہ تاری ہوئے او پٹھیاں بالیاں مار دے بولو
کبھی قرآن پڑھ کے سن کے بھی کسی نے ویکھیا جو پٹھیاں بازیاں مارن لگ پوے یا دھمالا پان لگ پوے یا جناب پاؤں باٹیاں مارن لگ پوے جی چھالا مارن لگ پوے کپڑے پھاڑن لگ پوے لوکاں دے جناب دھکے مارن لگ پوے یہ سارا کچھ ادو ہوندا ہے جدوں ہو دیاں چلیاں پی رہیاں ہوندیاں نے ذکر الہی دی بجائے شیطانی عمل چل رہے ہوندے نے شریعت اسلامیہ دی بجائے بدعات چل رہی ہوندیاں نے کبابیاں چل رہی ہوندیاں نے پھر شیطان ہوندے نے اور شیطان انہاں وچ داخل ہوندے نے اور پھر تمانا پاندے نے الٹیاں سیدھیاں بازیاں ماردے نے اُتے ایک دوجے تے ڈگدے نے کپڑے پھاڑ دیندے نے اور جناب آوازیں اونچی اونچی نکالدے نے اے سارے شیطان دے ولی نے رحمان دے ولی جدیاں حرکتاں نہیں کردے اور میرے نبی نالوں وقت کے قرآن پڑھنے والا کائنات وچ کوئی ہے سارے بولو تے میرے نبی دا قرآن سن کے صحابہ دے کنا کو انج دا وجد تاری ہویا کہ انہاں پٹھیاں بالیاں ماریاں ہون تمالا انہاں پائیاں ہون نبی پاک قرآن پڑھتے ہون صحابہ وجد جا کے تمالا پان لگ پین اور پٹھیاں بالیاں مارن لگ پین اور کوئی پوری حدیث دے ذخیرے سے کوئی ایسا ایک بھی واقعہ موجود ہے پتہ لگا اے ولی الرحمان دی نشانی نہیں ولی الشیطان دی نشانی ولی الرحمان ہونے کہ جدو اللہ دا ذکر کیتا جاندہ ہے واجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے نے انہاں دے دلاں دے اندر خشیت پیدا ہو جاندی ہے انہاں دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے انج لگدا جویں جنت تے جہنم سامنے کھلوتی ہے اور جناب انہاں دے لوکنڈے کھڑے ہو جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جدوں اللہ دا قرآن انہاں تے پڑھیا جاندا ہے انہاں دا ایمان ود جاندا ہے اور پکے مومن ہو جاندے نے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اور جڑے ایمان والے رب دے ولی نے انہاں دا توکل تے رب تے ہوندا ہے انہاں دا بھروسہ ہوندا ہے تے رب تے ہوندا ہے اور او کردے کی نے رب دے ولی الذین یقیمون الصلاۃ او پنج ویلے پابندی نال سنت دے مطابق نمازاں پڑھدے نے و مما رزقناہم ينفقون اللہ دے دتے ہوئے مال وچوں خرچ کردے نے فرمایا اولئک هم المؤمنون حقا اے پکے سچے مومن جے اور اے عرش والے رب دے ولی جے اے میرے رب نے قرآن وچ نکھیڑا کر دیا رب نے نا کئی ولیاں دیاں گلاں بھی قرآن وچ بیان کیتیاں سورۃ الکہف میں درخواست کراں گا سارے نو ترجمے نال پڑھو اللہ توفیق عطا فرمائے میرا ارادہ ہے جی کہ جی میں سورۃ یوسف جمعہ دے اندر تو آنو سنائیے سورۃ الکہف بھی سناواں لیکن ہن رمضان وچ جمعے تھوڑے رہ گئے نے اس واسطے انشاءاللہ زندگی رہی تے رمضان تو بعد اللہ نے چاہیا تے سورۃ الکہف تو آنو جمعہ سناواں گے انشاءاللہ سنو گے نا انشاءاللہ اللہ سانو انجی کتاب و سنت دیاں مجلساں لگان دی توفیق عطا فرمائے اس سورۃ الکہف دی اندر رب نے اپنے ولیاں دا ذکر کیتا ہے اے بندے سن 7 6 سن جڑے شہروں نکلے ایک نال اگوں مل گیا جیڑا بکریاں دا چروایا سی تے ایک او دے نال کتا وی سی اے 7 بندے ٹر پے تے نکلے کیوں بادشاہ نے آکھیا دقیانوس اس بادشاہ دا نام ہے انہیں آکھیا اوہی بچے گا جیڑا میرے کھڑے کیتے بت نو پوجے گا یا آگ دی پوجا کرے گا یا اس بت دی پوجا کرے گا اوہی بچے گا جیڑا اس بت دی پوجا نہیں کرے گا اسی انہوں جیلے پا دیاں گے قتل کر دیاں گے اے جڑے 6 بندے سن نا انہوں اللہ نے توحید دی سمجھ عطا فرمائی سی پتہ لگا اے توحید والے شروع تو ہی چلے آ رہے توحید والے اوے نہ پتھرا مورتیاں آگے نہ ڈگن والے شروع تو ہی چلے آ رہے کل کو سمجھ آئی گے تے انشاءاللہ قیامت دے آن تو پہلے تک موجود رہیں گے انشاءاللہ دنیا جنہ مرضی
انہاں دا وان وٹ لوے اے توحید والیاں نوں اساں جین نہیں دینا اوے انشاءاللہ جنی دیر تک قیامت نہیں ہونی اے نہ رہنا تے قیامت آنی اودوں میں جدوں توحید والیاں مک جانے جدوں توحید والیاں اس واسطے توحید والے بن جاؤ اللہ دی قسم میرے نبی نے فرمایا اونی دیر تک قیامت نہیں قائم ہوئے گی جب تک ایک بندہ بھی ایسا موجود ہے جڑا کہے اللہ اللہ جڑا اللہ کلے نو پکارن والا ایک بندہ بھی موجود ہے اس وقت تک قیامت نہیں آئے گی جدو اللہ نو پکارن والے سارے دنیا تو ٹر جان گے پھر انہاں کافراں دے اوپر قیامت قائم ہوئے گی حضرات انہاں آکھیا اساں نہیں پوچھنا تے بندے سن اچے گھرانے والے ماڑے ہوندے تے انہاں نوں پھے پو چھڑ دے ہیں جی اج بھی ماڑیاں نوں پھے پو چھڑ دے نا تے تگڑے جڑے نے او کھلو جاندے نے او بھی تگڑے گھرانیاں دے سن انہاں آکھیا اساں نہیں پوچھنا بادشاہ نے پہلا تے بڑا وچ بندے پاک ہو کے سمجھانے دی کوشش کی تھی تسی وزیر مشیر ہو وزیراں دی اولاد ہو تے انج نہ کرو تسی اپنے گھر ڈاکا پہ مار دے ہو انہاں کیا اساں رب تو علاوہ غیر نو بولو بولو غیر نو اور تسی بھی آکھو ہاں اساں رب تو علاوہ غیر نو نہیں پوجنا اللہ تو علاوہ غیر نو پروگرام میں بن گیا انہوں نے پھڑ کے جیلے پاؤ انہوں نے پتہ لگ گیا تے او نس گئے تے جدو نسے نا تے کی نالے رب کو دعا کرتے نے ہم نے وربتن اللہ فرماندے نے اے نسے تے نسے کادے واسطے اس واسطے کہ اساں اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی تے اللہ فرماندے نے پھر اساں کی کیتا جدو اے نسے تے نس کے جا کے غار دے اندر پہنچے نا تے فضربنا علی آذانہم رب دے ولی ہے رب دی توحید تے ڈٹن والے اللہ نے پھر اساں ولیاں نال سلوک کی کیتا جدوں اے 7 بندے غار وچ پہنچ گئے نا فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا اساں پھر انہاں نوں 309 سال غار وچ تھبکیاں دے دے کے سمائی رکھیا اللہ اندر انہاں نوں تھبکیاں کون دے رہے سن اسی فضربنا علی آذانہم اساں انہاں دے کنا تے تھبکیاں دتیاں جویں ماواں پتراں نوں تھبکدیاں نے نا اساں انہاں دے کنا تے تھبکیاں دتیاں اساں 309 سال انہاں نوں سوائی رکھیا تے اساں کیتا کی انہاں دی جڑی یقین تے عقیدہ سی نا او دے مطابق وربتنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا انہاں دا عقیدہ سی وہ آندے سن ربنا رب السماوات والارض ساڈا رب اوے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے تسی بھی آکھو ساڈا رب اوے جڑا آسماناں دے زمیناں دا رب ہے تے اگلی بھی گل نال آکھنی جے او کی لن ندعو من دونہ الہا اسی او دے تو علاوہ کسے نو ہرگز پکارنا اساں او دے تو علاوہ کسے نو ہرگز پکارنا اسے جرم دی پاداش وچ انہاں نو سزا دتی گئی اور نس گئے فرار ہو گئے غار وچ چلے گئے اللہ فرماندے نے اساں انہاں نو تھپیاں دے دے کے سنا دیتا تے ربا انہاں ولیاں دی کوئی کرامت بھی ہے ہی فرمایا ہاں میں کرامت وکھان لگا اللہ کی کرامت ہے فرمایا وتر الشمس اذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين واذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه اللہ فرماندے نے ولی ستے سن غار دے بالکل سامنے منہ دے اگے اندر وڑ کے ستے سن اساں انہاں نوں سمایا سی
اگر انہاں تے دھوپ پیندی انہاں دے جسم خراب ہو سکتے سن، اگر بالکل دھوپ نہ جاندی پھر بھی انہاں دے جسم خراب ہو سکتے سن۔ ربا پھر تو کی کیتا؟ فرمایا پھر انہاں ولیاں واسطے اساں انتظام کیتا، اساں سورج نو آکھیا سورجا جدوں تو چڑھنا اودوں غار دے منہ دے سجے ہو کے چڑھنا، جدوں ڈوبنا تے کھبے ہو کے ڈوبنا۔ انہاں نو ڈائریکٹ دھوپ نہیں پہنچنی چاہیے پر روشنی انہاں نو پہنچنی چاہیے۔ اللہ اور کی کیتا؟ فرمایا وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اے ستے سن ولی میرے، میں انہاں دے پاسے بدلتا رہنا سا، کدی سجے کر دینا سا کدی کھبے کر دینا سا۔ 309 سال تک ستے رہے، 309 سال دے بعد پھر میں انہاں نو اٹھایا، میں انہاں نو زندگی عطا فرمائی، میں انہاں نو زندہ کر دیتا۔ اوے اے رب دے ولیاں دی کرامت ہے کہ اونچی بولو، او بولو، اسی کرامت ماننے ہیں کہ نہیں مانتے؟ پر ماننے ایواں کرامت وچ ذات ولی دی ہوندی ہے، قدرت اللہ دی ہوندی ہے۔ رب نہ چاہے ولی کرامت نہیں بکھا سکتا، ایک رب بکھاندا ہے کرامتاں، ذات ولی دی ہوندی ہے، قدرت عرش والے رب دی ہوندی ہے۔ اینج ہاتھ کمب کمب کے تے اکھاں وچوں موتی ولی نہیں کر سکتے رحمان نے، پھوکا مار مار کے اکھاں وچوں سنگلیاں رحمان دے ولی نہیں کر دے، یہ شیطان دے ولی کرتا بکھاندے نے، رحمان دے ولیاں دیاں اے نشانیاں نے۔ رحمان دے ولی کون نے؟ آویخ رحمان دے ولی ایک ولیہ دی گل سناما، میری امامہ بہنہ نو بھی شاید کوئی جاگ لگ جائے، اینا نو بھی کوئی رب نال تعلق جڑ جائے۔ ایک ولیہ حضرت مریم علیہ السلام کتھے نے؟ کمرے دے اندر، تے کفیل کون نے؟ حضرت زکریا علیہ السلام۔ تے ایک دن کدھرے گئے سن، واپسی تے لیٹ ہو گئے تے پریشان نے، پتہ نہیں آج مریم نو کھانا پہنچیا ہوئے گا کہ نہیں، کھانا تے میں ہی دینا، تے کھانا نہیں پہنچیا تے پتہ نہیں کی صورتحال بنی ہوئے گی۔ آکے جلدی نال دروازہ کھولیا تے اگے کی ویندے نے، جدوں اگے ویکھیا نا تے بی بی مریم علیہ السلام دے سامنے کئی قسم دے پھل پے نے، بی بی مریم دے اگے کئی قسم دے پھل پے نے، تے حضرت زکریا علیہ السلام پریشان ہو گئے تھوڑے جے۔ پریشان کیوں ہوئے بلا؟ بچی میری کفالت وچ، ایتھے میرے تو علاوہ آ کوئی نہیں سکدا، پھل کون دے گئے؟ ویکھیا جے پتیاں والے ہو دھیان رکھیا کرو، بیٹیاں والے ہو غور کرو۔ نبی زکریا پریشان ہو گئے کہ اے تک میرے تو علاوہ آ سکدا کوئی نہیں، اے پھل کتھوں آ گئے نے؟ تے پوچھیا پتر اے مریم، فرمایا اے پھل کتھوں آئے نے؟ قالا یا مریم انا لکی ھذا، مریم یہ پھل کتھوں آئے نے؟ تے جے بی بی مریم دا عقیدہ ہوندا نا ساڈے ورگا تے فرماندیاں اے خالو جی تہاڈی کرامت جے، اے تہاڈی طفیل سارا کچھ ہویا جے۔ اینجی گل ہے نا، ائی تے کسے دے گھر منڈا جم پوے نا آندے پیراں دا ہی کرم ہویا جے۔ او ظالماں، پیر دا ایتھے کی کام ہے ظالماں؟ کو خدا دا خوف کر۔ بی بی مریم علیہ السلام نو پوچھیا حضرت زکریا نے انا لگے ھذا، اے کتھوں آئے نے پھل؟ ہن جواب سنیا جی، آجے ولیہ تے آجے دی کرامت۔ فرماندیاں نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ خالو جی اے رزق اللہ والو آئے، اللہ جنوں چاہے بغیر حساب تو رزق عطا فرما دے۔ ولیہ دی کرامت ہے کہ نہیں؟ ایک اور ولی ہے، گل آخری سناواں بات مکاواں۔ میرے پیغمبر نے ایک لشکر بھیجیا،
وہ لشکر نو کافراں گھیرا پا لیا، گھیرا پا کے نا تے آکھن لگے ہتھیار سٹ دیو، اسی تانوں بحفاظت لے کے جاواں گے، تانوں ماراں گے نہیں، قتل نہیں کراں گے۔ وچوں کچھ کہن لگے صحابہ کہ اساں تے تہاڈی گل تے یقین نہیں کرنا، اس بات اساں نہیں ہتھیار سٹنے۔ وہ 300 بندہ سی تے وہ سن سارے 6-7 بندے، انہاں لڑائی کی، آخرکار شہید ہو گئے، 3 بچ گئے۔ آکھن لگے بھائی تسی ساری گل من لو تے تسی نہ مارے جاؤ تے اسی تانوں بھائی حفاظت لے جاں گے، ساڈے نال چلو۔ انہاں چوں ایک حضرت خبیب بھی سن رضی اللہ تعالیٰ آندے نے چلو ٹھیک ہے۔ انہاں نے جدوں ہتھیار سٹ دیتے تے انہاں کافراں نے انہاں دیاں مشکاں بن لئیاں تے ایک وچوں کہن لگے، 3 باقی رہ گئے سن، ایک کہن لگیا تہاڈی پہلی غداری ہے لہذا میں نہیں تہاڈے نال جانا، انہاں نے بھی شہید کر دیتا۔ باقی 2 رہ گئے، ایک حضرت عاصم رہ گئے تے ایک حضرت خبیب رہ گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں نوں لے جا کے انہاں نے مکے چ ویچ چھڑیا۔ مکے والیاں نوں چونکہ انہاں دی تلاش سی، جنہاں نے انہاں دے وڈیریاں نوں ماریا سی جنگ بدر دے اندر، تے حضرت خبیب نے انہاں دے ایک سردار حارث نوں ماریا سی۔ او دے منڈیاں نے آکھیا سانوں دے، اساں اپنے پیو دا بدلہ لینا۔ انہاں خرید لیا تے خرید کے تے انہاں نوں اپنے گھر دے ایک کمرے دے اندر قید کر دیندے نے، آندے نے کوئی دیہاڑی 2 اینوں قید رہن دیو تے پھر اینوں اسی کڈ کے نا چنگی طرح دا پہلا خون سکائیے تے پھر اینوں اسی قتل کران گے۔ دشمن ہے نا، دشمن جویں چاہے کرے۔ ہن انہاں نے کی کیتا، اندر قید کر چھڑیا ہے، روٹی پانی انہاں دا بند کر دیتا ہے، کھانا پینا بند کر دیتا ہے، اندر قید کر دیتا ہے۔ آخرکار فیصلہ ہو گیا حضرت خبیب سولی چڑھا دیتا جائے۔ اے واقعہ صحیح البخاری کے اندر موجود ہے۔ حضرت خبیب دے متعلق فیصلہ ہو جاتا ہے، انہاں نوں سولی چڑھا دیتا جائے تے حضرت خبیب نوں جدوں پتہ لگا نا، فرمان لگے اچھا بھائی گھر والیاں نوں بوہا کھڑکا کے آندے نے مینوں اس طرح دیو تاکہ میں شہید ہو جانا تے میں دنیا تو جان تو پہلا اپنی صفائی وغیرہ کر لواں۔ اس طرح دیتا گیا، انہاں اپنی صفائی وغیرہ کر دیتی۔ اے حارث دی ایک بیٹی سی، وہ آندی ہے میں میرا بچہ چھوٹا جہا اے جناب کسی طرح کمرے چ داخل ہو گیا تے ہن خبیب کو اس طرح بھی ہے تے میرا بچہ بھی اندر ٹر گیا ہے، انہیں کول بٹھا لیا ہے تے میں بڑی پریشان ہوئی تے مینوں ویکھ کے تے حضرت خبیب آندے نے پریشان نہ ہو، میں تیرے پتر نوں قتل نہیں کراں گا، میں اینوں کچھ نہیں آکھاں گا، اونوں چھڈ دیتا۔ تے اے حارث دی بیٹی آندی ہے میں ایک عجیب ہی منظر ویکھیا، فرماندی ہے بخاری دی روایت ہے، آندی ہے اس ویلے مکے چ پھل کوئی نہیں سن، اس ویلے مکے دے اندر پھل کوئی نہیں سن، پھلاں دا موسم کوئی نہیں سی تے خبیب زنجیراں دے اندر جکڑیا ہویا سی، باہر نکل نہیں سی سکدا، اے دے تک دا کوئی دوست پہنچ نہیں سی سکدا تے ساڈے گھر دے کمرے دے اندر اے بند تے قید سی، اے دے تک کوئی آیا نہیں، اے کدھرے گیا نہیں، سنگلاں دے اندر بچے ہے۔ پر میں خبیب دے سامنے انگوراں دے گچھے ویکھے، ایسے پھل ویکھے جڑے اس ویلے مکے چ لبدے ہی نہیں سن، میں ایسے پھل ویکھے خبیب دے بند کمرے تے او حارث دی دھی آندی ہے اے رزق رزقہ اللہ، حدیث دے لفظ نے اے اللہ دی طرفوں خبیب نو رزق دیتا گیا سی تے کیوں نہ دیتا جاندہ، رب دا ولی ہے نا، اے ولی دی کرامت ہے۔ آندے نے چل خبیب تے نو سولی چڑھانا ہے، اے چلو باہر لے گئے نا حرم تو باہر سولی چڑھان لگے تے حضرت خبیب فرماندے نے ایک گل میری مان لو گے، اے دس اے مینوں دنیا تو جان تو پہلا 2 رکعتاں پڑھ لیندے ہو، کی کر لیندے ہو؟ اے آ نہیں رب دے ولی سامنے موت تے آندے نے 2 رکعتاں پڑھ لیندے، رکعتاں 2 پڑھیاں تے آ کے آندے نے میں جلدی جلدی تا پڑھیاں نے، تسی اے نہ آکھو کہ خبیب موت تو ڈردا نماز لمبی کر بیٹھے، اس واسطے میں جلدی جلدی پڑھ کے آ گیا۔ آندے نے چل پھر تینوں سولی دئیے، سولی چڑھا دیتا ہے جی، تلواراں تے نیزے تے تیر بج رہے نے تے حضرت خبیب فرما رہے نے لستو ابالی حین اقتل مسلمن
الا ای شکر کان للہ مزرعی لست ابالی حین اقتل مسلما الا ای شکر کان للہ مزرعی وذالک لذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ مُّمَزَّئٍ فرماندے نے اوے مینوں کوئی پرواہ نہیں کہ میں مسلمان قتل کیتا جا رہا میں جس پاسے مرضی ڈگا جس پاسے مرضی ماریا جاواں مینوں کوئی پرواہ نہیں کیونکہ میں مسلمان قتل کیتا جا رہا تے اے جڑی میری موت ہے لذات الہی اے رب واسطے وے تے رب چاہے گا تے میری میت دے ٹکڑیاں تے بھی اپنی برکت تے رحمت نازل فرما چھڑے گا اے نہیں رب دے ولی اوے انہاں نوں آندے نہیں ولی الرحمن تے انہاں واسطے رب نے اعلان کی کیتا ہے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ اللہ اندر تو آڈلے دنیا چ بھی بشارتاں نے آخرت چ بھی بشارتاں نے اللہ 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 سانو اپنا ولی بنا رہا ہے سبحان ربی کا اللهم اشف مرضى اذهب الباس رب الناس اشف انت الشافي الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ایک اعلان ہے پرسوں اتوار 18 فروری نو منانیہ مسجد کے اندر پروگرام ہو رہا ہے حضرت مولانا عبداللہ ناصر حمانی صاحب کراچی تو تشریف لے آ رہے ہیں وہ انشاءاللہ درستے ان کے جڑے احباب جانا چاہن چلے جانا کسے بھائی نے آکے ہے میرا بھائی باہر پریشان ہے وہ دا ویزا نہیں لگ رہا دعا کرو اور کسے آکے بیمار واسطے دعا کرو اللہ کو دعا کرو اللہ جڑے بیمار نے صحت کاملہ جلا نصیب فرما روحانی جسمانی مرضا تو میرے مولا سب نو شفا عطا فرما میرے سمیت اللہ جتنے بھی لوگ بیمار جتھے کوئی بیمار ہے اللہ سب نو شفا کاملہ عطا فرما اللہ جڑے اہل ایمان دنیا تو جا چکے نے کروٹ جنت داخلہ نصیب فرما میرے مولا پریشانہ دیاں قسم دیاں پریشانیاں دور فرما دکھیاں دے دکھ دور فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرما اللہ سن سارے دنیا اور آخرت عزت عطا فرما دنیا اور آخرت ذلت اور رسوائی تو محفوظ فرما دنیا آخرت فتنیاں تو محفوظ فرما ساڑھے حال تے رحم فرما ایک دو اعلان نے وہ کرنا چاہنا میں پچھلے جمعے تے نہیں سی تھے موجود ہی نہیں سا اصل دے اندر کچھ چیزاں اچانک بن جاندیاں نے وجوہات میرے استاد محترم نے مینوں حکم دیتا کہ جمعہ تساں میرے مرکز وچ پڑھانا ہے اس واسطے میں چلا گیا جمعہ نے پچھلا پڑھا سکیا ایک دو باتاں نے ایک تے پچھلے جمعے اعلان کیتا سی کہ رستہ بنانا تے او دے واسطے تعاون کرو کوئی شاید ساتھی آندے ہون کے پتہ نہیں حالے تک کام نہیں شروع نہ کیتا ایک دے وچ الیکشنز او دی وجہ تو نہیں کام شروع ہویا دوسرا ساڈا مین پرابلم ہے پائپ لائن گٹر والی جڑی ہے وہ جنی دیر تک حل مسئلہ نہ ہوئے انی دیر تک اتنے کچھ بھی پہ نہیں سکتا اس واسطے اسی کوشش کر رہے ہیں کہ جنی جلدی تو جلدی ہو سکے ساڑھے ساری گلی دی پائپ لائن جڑی صاف ہو جائے رابطہ کر رہے ہیں ساتھیاں نال کیتا بھی انہاں وعدہ بھی کیتا بے کون کدوں کرتے ہیں
وہ پائپ لائن صاف ہو جائے تو بعد انشاءاللہ اسی اللہ کی رحمت میں گلی بناواں گے۔ ایک لاہور تو ایک ساتھی نے مینوں باقاعدہ فون کر کے آکھیا جی یہ سیمنٹ لگا تے جنہ لگا وہ سیمنٹ میں تانوں دیاں گا۔ ایسے بندے بھی رب دے موجود نے، اللہ انہوں جزائے خیر دے انشاءاللہ۔ تو جیسے ہی اسی کام شروع کریں گے اسی ادنا رابطہ کر لیں گے، لیکن حالے اے تاخیر ہے۔ دوسرا گرمی اگوں آ رہی ہے، پنجی لگی آ رہی ہے، تے اے حالے سردی ہے، تے پرسوں بل جمع کروایا 48,000 تے کچھ 100 روپیہ کنا حالے پکھے نہیں چلے، پمپ چلتا ہے، لائٹاں چل دیاں نے، 48,000 تے کچھ 100 روپیہ اے بل جمع کروایا پرسوں تو۔ تے ارادہ ہے کہ جڑا ساڈا سولر سسٹم لگا ہے اینوں تھوڑا جا ودا کے تے او جڑا نیٹ میٹر کو لگتا ہے وہ لگوا لئیے، آندے نے دا فائدہ ہے، بل کافی حد تک کٹ جاتا ہے۔ مشورہ کرنے ہیں پہ احباب نال جڑے کوئی دے متعلقہ نے، بہرحال یہ ذہن وچ رکھیا جائے یہ اساں انشاءاللہ گرمی آن تو پہلا ایک کام کرنا ہے، کہو انشاءاللہ سارے رل کے کرنا ہے، کرو گے نا انشاءاللہ۔ قطرے قطرے سے دریا بنتا ہے۔ اگے بھی جڑیاں پلیٹاں لگیاں نے یہ ادو جدو سلوائیاں سن تقریباً 9.5 لاکھ روپیہ لگا سی، تے یہ تہاڈا ہی اللہ دی رحمت نال رب نے تانوں توفیق دیتی، تساں دتا لگا ہے۔ ہون بھی جے کوئی 9-10 لاکھ لگنا ہے تو تساں ہی لانا ہے انشاءاللہ، لاؤ گے نا جی انشاءاللہ۔ او دا فائدہ کی ہوئے گا؟ جڑے بچے پڑھتے ہیں انہاں نوں ٹھنڈی ہوا نصیب ہوئے گی، جڑے نماز پڑھن ہون گے انہاں نوں سکون ملے گا، تے جڑے پیسے دے دیں گے دے وچ انشاءاللہ جب تک یہ کام چلتا رہے گا انہاں نوں اجر تے ثواب ملتا رہے گا انشاءاللہ۔ اس تو علاوہ اے جڑے پکھے نے نا جڑے سولر تے چلتے ہیں، یہ پکھے اساں لیا کے لگانے نے جڑے اے سی ڈی سی پکھے ہوتے ہیں۔ اے جڑے پکھے نے نا یہ صرف وہی نے جڑے واپڈا تے چلتے ہیں، تے اے سولر دی پاور بہت زیادہ لیندے نے تے پیچھے بچدا کچھ نہیں، تے رات نو پھر پکھے نہیں چلتے۔ ساڈا ارادہ ہے کہ اے جڑے پکھے نے جڑے سولر تے چلتے ہیں اے او پکھے لے آ کے لگائیے جڑے سولر دے چلن واسطے خاص بنے نے، تھوڑی لائٹ تے چلتے ہیں۔ او پکھے لے آنے نے تقریباً کوئی 25-26 یا شاید تو زیادہ پکھے آنے نے۔ تے میرا خیال ہے بھائی اور دس رہے سن ایک کہ سادے پکھے فینسی نہ ہون جویں دے لگے نے، اے دے نال دے سادے پکھے کو 8-9 ہزار دا ایک پکھا ملے گا۔ بہرحال اسی انشاءاللہ لے آنا فیکٹری تو جتھے ہو کے آئے نے انہاں کولوں لے آنے نے، تے چونکہ ساڈا انہاں نال پرانا ایک کنے سالاں تو تعلق ہے تے امید ہے کہ سانو مسجد واسطے رعایت دین گے۔ اے پکھے بھی لگنے نے، اے بھی یاد رکھیا جے کوئی بھائی اپنے کسی عزیز والو صدقہ جاریہ کرنا چاہتا ہے وہ پکھے دے پیسے دے دے تاکہ اسی پکھے لے آ کے گرمی آن تو پہنا اساں یہ کام کرنا ہے اللہ دی توفیق نال اور تہاڈی مدد دے نال انشاءاللہ۔ تسی سارے نال ہونا جی انشاءاللہ۔ اللہ تعالی جزائے خیر عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ۔